بندہ جیتے ہاتھ سلامت میں ہاتھ چکو قیامت والے دن انشاءاللہ حضور نے یہ ہاتھ پھاڑ کے جنت میں چلا کے جانا ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اللہ فرماتے ہیں نبی حضور کا کلمہ پڑھی نالے کھادی جانے نالے نام مندانی تیرا کھائے تیرے غلاموں سے الیچے ارے کرے عجب کھانے غرانے والے تو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آدم علیہ السلام اللہ رب العزت نے بڑا علم دیتا فرشتے عاجز رہ گئے اس علم دے سامنے کہنے لگے اسی نہیں جانتے لا علم لنا اسی نہیں جانتے اللہ رب العزت میں یہی علم یہی چیزاں آدم علیہ السلام کو پوچھو آدم علیہ السلام فٹافٹ نہ چڑھی یہ آدم علیہ السلام دا علم ہے حضور دا علم کینے حضور نے جدو دنیا بنی اتھوں گل شروع کی تھی قیامت تک گل جا کے دنیا ختم ہو گئی جنت بھی ختم ہر شے ختم ہو گئی پر حضور دا علم ختم نہیں ہوئی اس واسطے سارے نبی شان آ رہے سارے نبی ساڈا نبی سب تو آلہ آگے چلیے حضرت نوح علیہ السلام 950 سال تبلیغ کی تھی اپنے قوم نو دے رہے کلمہ پڑھو اللہ ایک کے بعد اللہ شریک ہے میں اللہ کا نبی میرا کلمہ پڑھو لا الہ الا اللہ نو نجی اللہ انہاں لوگوں نے کلمے نہ پڑھے 950 سال اللہ رب العزت دی وحدانیت دا اعلان کرتے رہے اپنی رسالت دا اعلان کرتے رہے لیکن وہ بات لوگ انہیں مسلمان ہوئے صرف 80 یا 82 بندے 950 سال دے اندر مسلمان ہوئے حضرت گرامی وقت چلتا رہا جنہوں تیرے نبی کریم صلی اللہ علیہ وسلم کا زمانہ آ گیا حضور صلی اللہ علیہ وسلم نے 23 سال تبلیغ کی صرف 23 سال تبلیغ کی تھی 23 سالہ کے اندر لکھا کروڑا بندے کلمہ پڑھ لیں قیامت آ جائے گی وہ کلمہ پڑھتے رہیں گے اسی حضور نو ویکھیا کوئی نہیں حضور دا نام سننے ہیں حضور دی شاناں سننے ہیں اسی جدوں حضور دی اکھاں دی گلاں کرنے ہیں اسی آکھنے سبحان اللہ حضور دی اکھاں دا ذکر کرنے ہیں اسی آکھنے سبحان اللہ حضور دی ہتھاں دا ذکر کرنے ہیں اسی آکھنے سبحان اللہ او جتے پورا جسم اندر نہ سونا ہے او کملی والا آپ کڈا سونا ہوئے گا ایک پاسے 950 سال ایک پاسے صرف 23 سال اس نبی وچ کوئی کمی نہیں سی ماشاءاللہ اس نبی وچ کوئی کمی عیب نہیں سی نقص نہیں سی لیکن انہاں لوکاں نے صرف 80 تو 82 بندے کلمہ پڑھے تے حضرت نوح علیہ السلام نے عرض کی الہی اے نہیں مانتے نوح ہن دس کی کریے یا اللہ ہن تو ذرا اپنا عذاب بھیج اللہ ہن تو اپنا عذاب 950 سال تھوڑا عرصہ نہیں ہے اتنے کسی بابے کی 100 سال عمر ہو جائے کہتے بابا ہوں اگلا سال ہی پورا کڈے گا ہے نہیں 950 سال 950 سال یا نہیں مانتے فرمایا پھر یہ کرو کشتی بناؤ جنہوں نے کلمہ پڑھ لیا انہوں نے کشتی بٹھاؤ پھر میں جانا دے جانا کشتی بن گئی نوح علیہ السلام نے اعلان کر دیتا آ جاؤ جڑا کشتی چ بہ گیا وہ بچ جائے گا تو جڑا نہ بیٹھا وہ رڑ جائے گا وسیلہ جائز نہیں جو کشتی میں بیٹھے کشتی وسیلہ بنی اللہ اللہ جو کشتی میں بیٹھے وہ بچ گئے جو نہ بیٹھے وہ پھنس گئے پتہ چلا کہ فتنہ بنی دینی ہے جب قیامت ہوگی اللہ فرمائے میں سونیا جنت میری ہے امت تیری ہے جتنا اونچا ہے جتنا داتا نوح علیہ السلام کشتی بنا لی ہن جڑی کشتی ہے نا ایندا کام ہے پانی تے چلنا کشتی دے اندر اللہ نے یہ طاقت رکھی ہے کوالٹی رکھی ہے کشتی اگر تسی کاغذ ہی بناؤ گے تے اونے بھی تیرنا ہی کشتی اگر تسی لکڑی دی بناؤ گے تے اونے بھی آج کل بیڑے نے اینے بھی بیڑے دی گل کریے میرے نہ کرو گے پھر ایک بیڑا وہ بھی جڑا مدینے نو جاندا ہے پنجابی دا شہر دا بیڑا محمد والا لیندا پیا تاریاں بیڑا محمد والا لیندا پیا تاریاں جس نے مدینے جانا کر لو
कश्ती के अंदर एक ऐसी घड़ी है उन्हें तैरने पत्थर तैरते नहीं होते पत्थर तुसी छोटी जी बजरी दे टुकड़ा उठाओ ना उन पानी सटो ने तैरना एक बजरी का छोटा जिहा पीस वो नहीं तैरता तो बड़ा पत्थर किवें तैरेगा हजूर दा जिदा जमाना आ गया अबू जहल दा पुत्र इकरम आ गया अर्ज करदा सोने कमली वाले मेरा ते दिल करदा तेरा कलमा पढ़ बस कर छड़िए मैं तुहानू पहले गल कीती सी कि मैं विमुख नहीं आया वैसे तुसी टाइम ते तुसी मैनूं दित्ता 11 को होईए तो हुण फिर तो मेरी मर्जी बनदी 3 जिले छड्ड के आया माशाअल्लाह तो तुसी मेरी मर्जी नाल सुभान अल्लाह ही आखो ना एक बारी सारे आखिर वाले भी बोलो कश्ती तैरदी है पत्थर तैरदे नहीं लेकिन जिन्हों हजूर दे हाथ लग जाण फिर वो पत्थर भी तैर देण अबू जहल दा पुत्र इकरम आ गया अर्ज करदा सोनिया ओ कमली वाले हाथ छीने वाले अल मशहद सीने वाले मेरा भी दिल करदा मैं तेरा कलमा पढ़ लवां लेकिन मैं उस तो पहले कुछ देखना चाहना तुसी वाकई अल्लाह दे नबी हो फिर मैं कलमा पढ़ लांगा हजूर फरमाते हैं अगर मैं अपनी मर्जी नाल तेनू कुछ दिखाया तुम मनना नहीं कहना तेरा काम है पूरा करना मेरा काम है नहर जा रही अर्ज करदा सोने जेड़ी नहर दे परले पासे वो सामने जड़ा पत्थर नजर आ रही है इनू बुलाओ ये नहर विचों तैरदा तैरदा तुहाडे कोल आवे नहर विच तैरदा तैरदा तुहाडे कोल आवे ते तुहाडे कोल आण के तुहाडे नाल गल्लां करे हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया फिर मैं फिर कलमा पढ़ लांगा हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उस पत्थर को इशारा फरमाया पत्थर अदराना मेरे करीब तेनू अल्लाह दा यार प्या बुला दे जिदों पत्थर ने गल सुनी किसी ने पत्थर दे कान वेखे होण हथ पैर कदी तुसी घर च बजरी जनाब ओ लेंटर पाने वाले बेली बजरी पाਉਂਦੇ ਹੁਣ ਤੇ ਬਜਰੀ ਘਰ ਨੂੰ ਟੁਰ ਪਈ ਹੋਵੇ ਹੋਇਆ ਕਦੀ ਇੰਜ ਸੜਕ ਤੇ ਅਸੀਂ ਆਂਦੇ ਹੋਈਏ ਰਾਜ ਪੱਥਰ ਪਏ ਹੁੰਦੇ ਨੇ ਵੱਡੇ ਵੱਡੇ ਉਹ ਸਾਡੇ ਅੱਗੇ ਆ ਗਿਆ ਹੁਣ ਪੱਥਰ ਟੁਰਦੇ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ ਕੰਨ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ ਪੈਰ ਵੀ ਤੇ ਜਿਹਨੂੰ ਹਜ਼ੂਰ ਬੁਲਾਣ ਉਹਨਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਫਿਰ ਉਹ ਤਾਕਤ ਦਿੱਤੀ ਹੈ ਉਹ ਹਜ਼ੂਰ ਦੀ ਗੱਲ ਸੁਣ ਲੈਂਦੇ ਇਕਰਮ ਨੇ ਜਦੋਂ ਇਹ ਗੱਲ ਕੀਤੀ ਖਵਾਇਸ਼ ਕੀਤੀ ਉਸ ਦੀ ਸੋਹਣੇ ਕਮਲੀ ਵਾਲੀ ਕਲਮਾ ਪੜਨ ਤੇ ਬੜਾ ਦਿਲ ਹੈ ਕਲਮਾ ਪੜ ਲੈਣਾ लेकिन वो जरा सामने पत्थर है वो तुहाडे वाल टुरदा आवे तैरदा तैरदा आवे फिर तुहाडी बारगाह जान के गल्लां भी करे हजूर ने फरमाया पत्थरा जल्दी मेरे करीब आ जा तेनू अल्लाह दा यार क्या बुलांदा जिदों इन्नी गल हजूर ने की पत्थर ने कोई देर नहीं लाई पत्थर टुरी नहर च बड़ी पत्थर टुरी नहर च बड़ी तैरदा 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 दूजे किनारे पे आ गया हजूर के सामने आ गया हजूर के सामने आन के हाथ बांध के अदब दा तकाजा है ना जी वो अपने तरीके नाल अदब दे नाल खड़ा हो गया हजूर फरमाते हैं मैं कौन हां मेरा नाम की है किवें आया है ਜਦੋਂ पत्थर नाल हजूर ने इन्नी गल कीती मैं कौन हां पत्थर बोल गया दा अंत रसूलुल्लाह तुसी अल्लाह दे रसूल सुभान अल्लाह तुसी अल्लाह दे ਇਹਦਾ मतलब ਇਹਨੂੰ ਆ ਰਹੀ ਦੀ ਬੜੀ ਸ਼ਾਨ बड़ा मुकाम कलमा पढ़िया प्यासिया बंदा ने कश्ती का काम में तैरना पत्थर तैरते नहीं हजूर ने जनाबे अली बुलाया हाथ में नहीं लाया और पत्थर भी तैर गया पता चलिया जिन्ना जिन्ना ने हजूर नु मान लिया उन्हां दी शाना अल्लाह ने बुलंद कर छड़ियां ने मैं जल्दी जल्दी नाल अंबिया दा जिक्र करना चाहना सुभान अल्लाह यूसुफ अलैहिस्सलाम दा जमाना आ गया यूसुफ अलैहिस्सलाम बड़े सोहने माशाअल्लाह बड़े सोहने क्या साली आ गई क्या साली लोकी क्या यूसुफ अलैहिस्सलाम पर भी आवाम थोड़ी भुखी मरदी पई है कोई मेहरबानी करो आपने फरमाया चले ने बारे सोच रहे हैं अल्लाह दी बारगाह च या अल्लाह मेरी रह भुखी मरदी भी मेहरबानी फरमा अल्लाह ताला फरमाया ये टाइम लगना तू ये कर जिन्ना चਿਰ लंगर नहीं ना जमा होता उन्ना चਿਰ तो अपना चेहरा इन्हां नु सुभान अल्लाह क्या बात है हुन अल्लाह ताला लंगर पूरा कर सकदा जेडी पूरी दुनिया कर एक दसना ते आसी ना मेरे नबी दी पावर कितनी है ये सिर्फ नबी दी एक अहमियत नबी दा मुकाम अल्लाह ने दसना सी
وہ لوگ جدوں انہوں نے بھوک لگی انہوں نے یوسف علیہ السلام کو جانا آ کے آخنا سانو بھوک لگی آپ نے نقاب اتارنا انہاں چہرہ ویکھ لینا انہوں نے پھر 8-8 دن بھوک ہی نہ لگے اے یوسف ایڈا سونا ہے تے پھر محمد کیڈا سونا ہونا ہے زلیخا دی سہیلیاں کہنے لگی زلیخا تیرا کرتوت چنگا نہیں لگدا پیا ایک زر غلام جڑا خریدا گیا کہ دے پیچھے پے گئے تے شرم آنی چاہیے زلیخا دی تسی اگر میری جگہ تے ہوندیاں تو پھر پتہ لگدا میں اپنی جگہ تے کیویں قائم ہاں وہ سہیلیاں نے ایک دن دعوت کی تھی انہاں دے ہتھاں وچ جناب علی سیب دے چھڑے انہاں دے ہتھاں وچ چھریاں دے دتیاں اپنے سہیلیاں نے تسی مینوں تانا مار دیا جے آج میں تانوں دسنا چاہنی ہاں یوسف علیہ السلام دے کول جا کے ہاتھ جوڑ لے آدھی اج میں اچھی نیت نال آئی ہاں اج میری عزت دا مسئلہ آ گیا میری سہیلیاں تانے مار دیاں نے اج ایک واری جھلک وکھا دے یوسف علیہ السلام نے اللہ نال گل کیتی اللہ فرمایا اجازت ہے حضرت یوسف علیہ السلام جناب علی ٹائم دے دتا گیا او زلیخا دی سہیلیاں لائن وچ کھڑیاں ہو گئیاں ہتھاں وچ جناب علی چھریاں نے ہتھاں وچ سیب نے حضرت یوسف علیہ السلام آئے اپنے چہرے تے نقاب اتار لیا جدوں نقاب اتاری او بیبییاں نے جدوں حضرت یوسف علیہ السلام نوں ویکھیا چہرے تے جدوں نظر پئی نالے سیب میاں کٹدیاں نے انہاں نوں لگ رہیا سی اسی سیب کٹ رہیاں وا لیکن او سیب نہیں سی کٹ رہیاں اپنی انگلیاں میاں کٹدیاں سن اعلی حضرت مجدد ملت امام احمد حافظ بریلوی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں حسن یوسف کٹی مصر میں انگشت زنا حسن یوسف کٹی مصر میں انگشت زنا حسن یوسف کٹی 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 حسن یوسف کٹی مصر میں انگشت زنا سرکار تیرے نام پر مردان میرے میں سرکار تیرے نام پر مردان میرے میں حضرت یوسف علیہ السلام نے حسن نوں ویکھ کے بیبییاں نے اپنی انگلیاں نوں کٹ لیا اللہ دے فرماتے نے اوتے حسن یوسف ویکھیا بیبییاں نے انگلیاں کٹیاں ادھر حضور نوں نہیں ویکھیا بلکہ حضور دا نام سنیا حضور دا نام سن کے ممتاز قادری نے جناب علی اپنی جان دا نذرانہ پیش کر کے اے دنیا والے نوں دس دتا کہ سرکار تیرے نام پر مردان رب عبدالرحمان چیمہ نے جناب علی حضور دے نام تے اپنی جان دا نذرانہ دے کے لیکن دنیا تے اعلان کیتا سرکار تیرے نام پر مردان میرا رب آج جناب علی حضور دی بات کو گل کرے آج چھوٹا چھوٹا بچہ سنی کر بندہ بچہ وہ حضور دے بارے کوئی گل نہیں سن سکتا اس واسطے ہر سنی بچہ اپنے نبی دی جان لینے واسطے تیار ہے اللہ فرماتے ہیں اوتھے بیبییاں نے ادھر مرد نے ادھر حسن یوسف ویکھے ادھر حسن محمد نہیں ویکھیا صرف حسن نام ہے یوسف علیہ السلام دا حسن ویکھ کے انہوں نے انگلیاں کٹ لیاں انہوں نے پتہ ہی نہ چلیا صحابہ کرام نے پھر حضور نو ویکھ کے جنگ بدر لڑی پتہ انہوں بھی کوئی چلیا انہاں ویکھ کے حضور نو جنگ احد لڑی پتہ انہوں نے بھی ہن تسی بولو یا نہ بولو لوکی اندر سنیاں دی محفل وچ علی دا ذکر نہیں ہوندا میدان کربلا دے اندر امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے میدان کربلا دے اندر جا کے اے دس دیتا اے ثابت کر دیتا کہ اے جڑا میں سارا کچھ کر رہا نا اے سارا حضور دی وجہ تے اے فیض حضور دا سارا پیچھے سارے نبی شانہ والے ہر ایک دا مقام اور گلاں بڑیاں نے میں بات دو تین اور بیان کر کے پھر کلوز کرنا حضرت موسیٰ علیہ السلام اللہ فرماتا ہے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا موسیٰ علیہ السلام وہ نے جن دے نال اللہ نے گلاں کی
جندے نال اللہ نے گلاں کی یہ تھوڑا مقام ہے کہ جتنا رب گلا کرے جد حضور دی واری آئی حضور واسطے حضور نے یہ نہیں فرمایا سی اللہ رب العزت نے سونے کہ اپا بھی گلا کر لی بلکہ معراج اپنے کول ہی بلا لیا معراج نے اپنے گلاں بھی کیتیاں تے اپنا دیدار بھی عطا فرمایا اگے پھر چلیے حضرت عیسیٰ علیہ السلام دا زمانہ آ گیا حضرت عیسیٰ علیہ السلام مردے زندہ کر لیندے اگر کسی کوڑ دی بیماری ہوندی کوئی نبی نہ ہوندا اودے سر تے ہاتھ رکھ دے اوندی اکھاں تے ہاتھ رکھ دے ٹھیک ہو جاندا شفا ہو جاندی اونوں اسی طرح حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے تے مردہ دل نے جڑے انہاں نوں بھی جان دے چھڈی جڑے مردہ نے انہاں نوں بھی انہاں دے اندر بھی جان پا دتی حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نبی دے اندر ایک کھجور دا درخت جنوں اس نے حنانا دے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم سے بیماری دے اندر ٹیک لا کے خطبہ جمعہ ارشاد فرما دے کچھ وقت کے بعد حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم پر آ گیا حضور ممبر تے جلوہ گار ہو گئے حضور پہلا جو ممبر شریف تے پڑھان لگے حضور تقریر پہ کردے نے کسی دے رون دی آواز آ رہی ہے ایویں کوئی دردرا روندا جائے بچہ روندا ہے کہ اپنی ماں تو چھڑ گیا ہوئے اپنے خاندان تو چھڑ گیا ہوئے بچہ زارو کی تار روندا ہے رو کے آواز مت جاندی ہے بڑی دردناک آواز روندا ہے ایویں مسجد نبی دے اندر رون دی آواز آ رہی ہے صحابہ کرام کے پیچھے بیٹھے نے رون والے دی آواز آ رہی ہے نظر نہیں آ رہی کوئی رو رہا ہے پر نظر صحابہ کرام نے عرض کی سونیا کوئی رون دی آواز آ رہی ہے کوئی نظر نہیں آ رہا حضور فرمایا میں بھی سن رہا آواز تسی بھی سن رہے ہو صحابہ نے کہتے حضور سانو رون دی آواز تے آ رہی ہے نظر نہیں آ رہی حضور فرمایا مینوں آ رہا ہے اچھی بولو حضور فرمایا مینوں نظر آ رہا ہے عرض کی حضور تانوں آ رہا ہے دسو کتے حضور فرماتے نے او جڑا کھجور دا درخت ہے نا اس نے ہنانا اینوں میرے نال بڑا پیار ہے اندر میں ٹیک لا کے نا جمعہ پڑھانا سائیں میرے بڑا پیار ہے اج میرے تو جدا ہوندا تار ہوندا ہے عرض کر رہے سونیا میں تو نال پیار ہو گیا تسی چھڑ چلے ہو اللہ اللہ اینو لیاؤ میرے کول اینو لیاؤ میرے کول صحابہ کرام نو کول لے کے حضور نے اپنے سینے نال لایا اور کڈا خشمت والا او درخت ہے جنوں حضور سینے پہ لاندے پھر اس نے انہوں نے اپنی زبان تے کیا ہوئے گا صبر سینے لانے والا آ گیا سب نصیبے لانے والا آ گیا چرب میں پانے والا آ گیا سب نصیبے لانے والا آ گیا چرب میں پانے والا اپنے منبر شریف دے نال دفن کر لیا سبحان اللہ حضور نے جڑے مردہ سی انہاں وچ بھی جان پا دتی اگے ٹریے مکے دے اندر ایک یہودی سی حضور نال بڑا کوڑ رکھدا سی بڑا ہی کوڑ رکھدا سی بڑا ہی حضور دی جو گل ہونی انہیں منہ بنا لینا منہ وٹنا بھی کچھ لے گی منہ بنا دے ملاد تے انہاں ملاد بنا لیا انہاں چڑیاں لا لیا پیسے بھی ساڈے دیگا بھی ساڈیاں بندے بھی ساڈے انہاں کی تکلیف ہے بولو تے صحیح سبحان اللہ بات نہیں نا تکلیف سبحان اللہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم زمانے دا یہودی بڑا حضور دا دشمن آخر کار بڈھا ہو گیا وڈیرا ہو گیا ان دی اکھاں جڑی نہ بنائی چلی گئی بڑے حکیمان طبیباں ڈاکٹراں کول جواب مل گیا ابھی تیری اکھاں ٹھیک نہیں ہو سکدی اپنی بیٹی نال بڑا پیار کردا سی بیٹی بڑا پیار کردی سی جیڑی بیٹی سی نا او سیدہ پاک دی سہیلی سی سبحان اللہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی سہیلی سی اون دا آنا جانا لگا رہندا سی او محبت کردی سی اہل بیت نال او وچوں اپنے ابے نے کبھی نہیں دسیا کہ میں جانی آوندا تو جنہاں نوں دشمن سمجھنا میرے آپدے نے میرا تو ادھر ہور آنا جانا لگا رہندا ہے جدوں ڈاکٹر نے جواب دے دتا تے یہودی اپنے گھر وچ بیٹھ کے بڑا پریشان ایک دن بیٹیاں دی ابا اگر تیری اجازت ہوے تے ایک حکیم نوں بھی جاننی ہے سبحان اللہ زندہ بندہ سبحان اللہ کہ یار سبحان اللہ ابا جی تیری اگر اجازت ہوے تے ایک حکیم نوں بھی جاننی ہے یہودی کہنے لگا بیٹی اجازت جا جڑا حکیم کول جا کے دارو لے کے آئی لایا اے دوڑی چلی گئی حضور دے گھر دے اندر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا بارگاہ دے اندر جا کے کہنے لگی عرض کر دی کملی والیا سونیا محبوبہ میں تھوڑے درد منگتی ہوں میں تھوڑے پیار کرنی ہوں میرے والد دی اکھاں دی بنائی چلی گئی
حضور دے در تے چلی گئی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ جا کے سارا کہانی دسی کہ میرے والد صاحب دی اکھاں چلیاں گئیاں نے تو مہربانی فرماؤ حضور آرام فرما سن سیدہ پاک نے فرمایا ہن کی کریے حضور آرام فرما نے وہ جی لڑکی سی نا وہ دی نظر پہ گئی حضور صلی اللہ علیہ وسلم دے نالانے پاک نالانے پاک تے نظر پہ گئی وہ لڑکی کہن لگی سیدہ پاک اگر تسی محسوس نہ کرو حضور آرام فرما رہے ہیں حضور ستے رہن لیکن حضور دی جڑی جتی مبارک نے نالانے مبارک اگر انہاں تھلے جڑی خاک لگی ہے مٹی لگی ہے اگر اجازت ہوے تو میں لے لوں سیدہ پاک نے کہا اجازت ہے اور جناب علی حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جتنی مبارک نالانے مبارک اٹھائے انہاں تھلے جناب علی تھوڑی جی مٹی لئی انہوں کاغذ میں رکھیا انہوں گلیٹی چلی گئی گھر دے اندر جو گھر دے اندر چلی گئی ابا جی انتظار دے اندر نہیں یہودی انتظار دے اندر ہے بیٹی کہندی ابا میں آ گئی ہوں پتر حکیم ملے ہیں عرض کی ابا جی حکیم ملے دوائی بھی مل گئی حکیم نے کی دیتا ہے بیٹیاں دے سرما کی ملے اچھی بولے جا کی ملے سرما ملے میں ان تیری اکھاں وچ سرما پانی یہودی کہنے لگا چلو اج تیرے حکیم نے ویکھ لینے بڑے بڑے حکیماں جواب دے دیتا بڑے بڑے طبیب جڑے کہندے نے جناب علی پئی 20000 فیس لگنی انہوں نے جواب دے چھڑیا میرے حکیم دی جناب علی ویکھ لینے ان دی دوائی دے اندر کتنا ہے سارے حضرت گرامی بیٹی کہنے لگی ابا ایک باری پاں تے صحیح اثر آپے نظر آ جائے گا جناب علی لڑکی نے اور حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نالانے پاک دے نال جڑی مٹی لگی سی اس مٹی نوں جناب علی سرما دانی دے اندر پا کے اپنے اپنی اکھاں وچ جو پایا ایک سلائی جناب علی سجی اکھ وچ پائی ایک سلائی کھبی اکھ وچ پائی کہن لگی ابا اکھاں کھول او یہودی نے جو اکھاں کھولیاں سامنے بیٹی نظر پئی آندی ہے اور یہودی نے جو اکھاں کھولیاں سامنے بیٹی نظر آندی ہے وہ کہنے لگا بیٹی حکیم کیڑا ہے جدا اج تک مینوں نہیں پتہ اے کیڑا حکیم ہے جدا اج تک مینوں نہیں پتہ بیٹیاں دی ابا تینوں اکھاں مل گئیاں نے تو کیم دا پتہ لگی تینوں اکھاں نال سی تینوں اکھاں مل گئیاں نے انہاں کہا نہیں میں پتہ کر کے رکھنا ہے انہیں ابا میں تینوں دس دیتا تے پھر کام خراب ہے انہیں نہیں کوئی کام خراب نہیں ہوندا تو دس انہیں کہا جنوں تو اپنا دشمن سمجھنے اون دی جُتی دی خاک ہی انہیں جدے سنے حضور دی جُتی دی مٹی تو پا دیتی ہے تو ظلم کر دیتا میں تو انہوں منتا نہیں تو میرا بڑا دشمن ہے انہیں پتھر مارے اپنی آنکھ تے کھچ کے کدی تے پتھر مار دے جو مار کے تھک گیا خون میں نکلا ہے انہیں سمجھیا ہونا ہون میں اپنی آنکھ دوبارہ میں نے پینا ہی چنگا انہیں جو مار کے تھک کے جو بیٹھا نا کہنے پھر کھولی آنکھاں پھر صحیح ہے میرا خیال ہے تسی تھک گئے سبحان اللہ تقریر رہی ہے سبحان اللہ میں تانوں صحیح آ گیا نہیں میں کردا اپنی تقریر دے اندر اب میرے پیٹ والے جننے نے مینوں سب جان دے بڑے اچھے طریقے نال ماشاءاللہ جے تسی تھک گئے تے بس کریے کہ کام شروع کریے تقریر اور میں شروع کروں گا جے تسی چاہندے ہو تقریر شروع کراں تے اچھی آکھو سبحان اللہ چلو میں پھر بھی تہاڈا بد فرمانا تھوڑا جا میں کٹ کر لینا ٹائم سبحان اللہ وہ یہودی نے جناب علی پتھر مار کے تھک گیا بہ گیا پتھر مار کے تھک گیا بہ گیا انہیں آخیا اکھاں خراب ہو گئی ہونی نے جدوں پھر ٹیک لا کے بیٹھا اکھاں کھولیاں اکھاں پھر ٹھیک انہیں دوسری باری پتھر مارے اکھاں پھر ٹھیک تیجی باری پتھر مارے اکھاں پھر ٹھیک او بیٹی کہنے لگی ابا ہن جتنی باری مرضی انہاں نوں خراب کر لے اے ہن ٹھیک ہی رہنیاں نے قیامت آ سکدی ہے اے خراب نہیں ہونیاں یا تو ساری زندگی بھی انہوں مارتا رہے نا ہوں صحیح رہنی ہے انہیں جدو ویکھیا بھی ہوں وقت گزارا کوئی نہیں جن دی جُتی دے نال مٹی لگی اس مٹی دے اندر انی شفائے جڑے اون دے جسم تے کپڑے نے انہاں دا کی کمال ہوئے گا جڑا اون دے اپنے اندر خون ہے اون دا کی کمال ہوئے گا جڑی اون دی اپنی ذات دا کی کمال سبحان اللہ ملک شام تو جناب علی ٹریا تے پہنچا پہنچدا پچھادا جدو آیا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ملاقات کرنی مولا علی رضی اللہ عنہ نے فرمایا حضور تو وصال ظاہری طور تے وصال فرما گئے قبر تے گیا قبر تے جا کے کہندا سونیا کملی والیا ساری زندگی میں انجی گزار لی ہن میں معافی دا طلبگار ہوں معافی مل جائے گی میں اسلام قبول کرنا مولا علی نے جدو یہ گل سنیا انہیں حضور دے در تے بندہ آ جائے سبحان اللہ تے معافی نہ ملے ہو نہیں سکدا اللہ اللہ اے حضور دے در تے جان دا حکم اللہ دیندا ہے سبحان اللہ
ਇਹ ਅਗਰ ਕਿਸੇ ਨੂੰ ਹਜ਼ਮ ਨਾ ਗੱਲ ਹੋਵੇ ਤਾਂ ਮੈਂ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਪੜ੍ਹ ਦਿਆਂ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਹਜ਼ੂਰ ਦੇ ਦਰ ਤੇ ਜਾ ਕੇ ਦੁਆ ਮੰਗਣ ਦਾ, ਮਾਫੀ ਮੰਗਣ ਦਾ, ਰੱਬ ਕੋਲੋਂ ਗੁਨਾਹਾਂ ਦੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਮੰਗਣ ਦਾ ਤਰੀਕਾ ਅੱਲਾਹ ਵੀ ਕੁਰਾਨ ਚ ਦੱਸਦਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਮੈਂ ਕੁਰਾਨ ਅੱਲਾਹ ਫਰਮਾਦਾ فاستغفروا واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما اللہ فرماتا ہے جو اپنی جانوں میں ظلم کر لو، جو کوئی گناہ کر لو، جاؤ گا میں نبی کے بیڑے کے چلی جاؤں فاستغفر اللہ، پھر اللہ کو معافی مانگو فاستغفر لهم الرسول، پھر میرا رسول میرے کو سفارش کر دے لوجد اللہ تواب الرحیم، میں تمہاری توبہ کو قبول کر لواں گا۔ وہ جنابی علی حضرت مولا علی نے کلمہ پڑھا، مسلمان ہو گیا، کہنے لگا سونیا کملی والیا یا اللہ میں تیری بارگاہ، تیرے محبوب کی بارگاہ میں حاضر ہو گیا، اگر میرا کلمہ پڑھنا قبول ہے پھر میری جان اتنے ہی نکل جائے۔ جدوں نے نکل کی تھی جان نکل گئی اور جناب علی مسلمانوں کے دنیا تو چلا گیا۔ حضرات گرامی حضور کی شان جنہیں بھی بیان کرتے رہیے، یہ ساری زندگی مک جائے گی، یہ کتاباں مک جان گیا، اس مجرا سے پانی مک جان گے، یہ درختاں دیا کلمہ مک جان گیا، یہ دنیا مک جائے گی، حضور کی شان نہیں مکنیاں، یہ سارا قرآن نبی دی شان دے اندر ہے۔ جناب علی قرآن مجید فرقان حمید 540 رکوع نبی دی شان دے اندر، 30 سپارہ نبی دی شان دے اندر، 6666 آتا حضور دی شان دے اندر۔ اگر میں جناب علی ایک ایک آیت پڑھتا جاواں ٹائم بڑا گزر جائے گا، سارا قرآن نبی دی شان دے اندر ہے۔ رومے کشمیر آ کے کھڑی میاں محمد بخش رحمۃ اللہ علیہ آپ نے قلم ہی توڑ دیا، فرماتے نے سچا بندہ تزے رازب او سچا بندہ سب شان نبی بچیا او شام